حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے آقا کریم جنال اس نکلے چند صحابہ سفر سے جا رہے ہیں اج سفر مکمل نہیں ہویا رستے اندر میرے آقا نے امام حسن کی آواز سنی ہے حسین آقا کی آواز سنی ہے دونوں شہزادے رو رہے ہیں میرے آقا جلدی سیدہ زہرا پاک دے گھر وچ گئے سیدہ زہرا نو پوچھدے نے بیٹی میرا حسن کیوں رو رہا ہے حسین کیوں رو رہا ہے سنیاں نے پاک پیاس دی شرط ہے پیاس دی وجہ تو رو رہے ہیں میرے آقا جا کے ویکھا مشکیزے وچ پانی نہیں انہاں دناں پانی دی بڑی قلت سی آقا سانو فرماندے اوے اپنے اپنے کھڑے اندر مریض چیک کرو کل پتنی ہے جلدی لے کے آؤ سب صحاب نے اپنے اپنے مریض چکتے نے پانی نہ آقا دے رہنا بیٹا دے دے سیدہ رانے پردے دے تھلیوں دی بچہ رو رہا ہے میرے آقا نے سینے نہ لایا ہے میرے آقا فرماندے نے اوے میرے شہزادیاں اج پیاس لگی ہے پانی نہیں مل رہا تے کوئی گل نہیں آ جا اپنے نانے کی زبان چوس لے میرے آقا نے شہزادے دے منہ پہ اپنی زبان ڈال دی شہزادے نے زبان چوسی سراب ہو گئے نے جناب ابو ہریرہ فرماتے نے پھر او بچہ بالکل بھی خاموش ہو گیا رویا نہیں دوسرا بچہ رو رہا ہے جی بابا میں دوجا پتر بھی مینوں دے دے زبان اندے منہ وچ دتی ہے شہزادیاں نے زبان چوسی ہے جدو زبان چوسی ہے دوویں سراب ہو گئے نے حضرت ابو ہریرہ فرماندے نے میرے آقا نے زبان چوسی ہے شہزادے خاموش ہو گئے نے عزیزان گرامی جڑے شہزادے نبی دی زبان چوسن والے ہون انہاں نوں اللہ نے کتنا صبر دتا ہوگا کتنا صبر دتا ہوگا او کتے کتے بڑے امتحان پاس کرن والے ہون گے جنہاں میرے مصطفیٰ دی زبان چوسی ہوے اللہ نے انہاں نوں کیسیاں صبر والیاں اداواں سکھائیاں ہون گیاں